عن بريدة قال جاء ماعز بن مالك إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله طهرني۔ حضرت ماعز بن مالک حضور دی خدمت چ آئے۔ حضرت بریدہ حدیث دے راوی، یا رسول اللہ، مجھے پاک کیجیے۔ حضور نے تکیا، اے مینوں سمجھ نہیں آئی تہانوں کیہڑی گل دا انتظار ہے جانے من۔ بندہ حضور کول آیا ہے بھئی مینوں پاک کرو۔ بندہ صحابی ہے، حضور کول آیا، مینوں پاک کرو۔ صحابی روایت کر رہے ہیں کہ بندہ اک آیا حضور کول، ماعز بن مالک انہاں دا نام ہے۔ کتاب الحدود، مسلم اور بخاری چ حدیث موجود ہے۔ سوہنیا، مینوں پاک کرو۔ حضور نے تکیا، فرمایا، ارجع فاستغفر الله وتب إليه، جا اللہ کولوں مانگ۔ رمز نوں سمجھو نا، حدیث شریف ہے کہ بندہ آیا ہے حضور کول کہ جی مینوں پاک کرو، تے حضور فرماندے نے اللہ کول جا۔ توجہ ہو گئی؟ او جیہڑے آئے سن، انہاں گل من لئی، اٹھ بیٹھے۔ تھوڑا جیہا گئے، فرجع غير بعيد، زیادہ دور نہیں گئے، مڑ پچھاں آ گئے۔ سوہنیا، مینوں پاک کرو۔ دوجی واری سائیاں مڑ فرمایا، اللہ کولوں منگ۔ ایہدا مطلب ہے اللہ کولوں منگنا وی جائز ہے، حضور غلط تے نہیں نا کہہ سکدے۔ جے اگر حضور فرما رہے ہیں کہ اللہ کولوں منگ، تے ایہدا مطلب ہے اللہ کولوں منگنا جائز ہے۔ پر اگوں گل منن والیاں دی وی تے سمجھو نا۔ او دوجی وار گئے تے مڑ تریجی وار آ گئے، سوہنیا، مینوں پاک کرو۔ حضور نے تریجی واری مڑ فرمایا، جا اللہ کولوں منگ۔ ویحک، عربی وچ کسے نوں جھڑکنا ہووے نا، تو عربی چ بولیا جاندا ویحک۔ حضور نے فرمایا، ویحک، ارجع فاستغفر الله وتب إليه، جا اللہ سے استغفار کر اور توبہ کر۔ او مڑ چوتھی واری پچھاں، سوہنیا، مینوں پاک کر۔ ایہدا مطلب اے، آؤن والیاں نوں وی پاک آ۔ بس جدی او گھلدے نے، او گل وی صحیح، پر جیہڑی گل ایتھوں ہو کے بننی ہے نا، او سوکھی رہ جانی ہے۔ ہن گل دی ونڈ آئی ہے کہ چار واری جو حضور سرکار نے ترے واری پچھاں گھلیا، بھئی اللہ کولوں منگ، تے او مڑ جاندے کیوں نہ؟ اچھا، جدوں چوتھی واری وی، جیہڑا کم جائز نہیں نا، او کوئی 1000 واری وی آکھے تے اللہ دا نبی ناجائز کم دی اجازت نہیں دیندا۔ جدوں چوتھی واری آئے نا، اوہ پک پئے سائیں کریندے آئے، بھئی جنہاں نوں اسی پڑھایا ہووے نا، انہاں دا ایہہ عقیدہ ہوندا ہے بھئی دینی معافی اللہ ہی ہے، پر سوہنیا دینی تاں جدوں تیری ولوں منظوری ہو گئی جانے۔ ایہہ گل جے میرے بھائی۔ چوتھی واری جدوں حضور کول آئے تے حضور نے تک کے فرمایا، فیم اطہرک، کس توں پاک ہونا ای؟ توجہ ہوئی؟ اس ویلے میرے وجدان ایتھے رکیا ہے، حدیث دے اس جملے تے میرا وجدان رک گیا ہے۔ میں عشق دی دنیا چ اس بندے دی خدمت چ عرض کیتی ہے، رسول اللہ دے غلام، جدوں حضور فرماندے نیں اللہ کولوں منگ تے مڑ کیوں آؤنا ہے؟ انہاں عشق دی دنیا جواب دتا، قرآن وچ موجود ہے، بھئی حضور فرماندے نے اللہ کولوں منگ۔ اگوں اللہ فرماندا ہے، ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک، میں دینی تاں ہی اوتھے جا۔ میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر پچھیا، فیم اطہرک، تمہیں کس چیز سے پاک کروں؟ قال من الزنا۔ عرض کیتی، یا رسول اللہ، میں زنا کر بیٹھا۔ کیسے ستھرے لوگ آئے، جیہڑے غلطی کرنا تے مڑ چھپاندے نہ، سدھے آمنہ دے لال کول آ جائے۔ سوہنا، میں غلطی کر بیٹھا۔ سنو انہاں لوگاں دے کردار دی گل۔ رسول اللہ سرکار نے سنیا، آپ نے فرمایا، اشرب خمرا، اس بندے شراب پیتی؟ فقام رجل فاستنکحہ، اک بندہ اٹھیا تے اس منہ سنگھیا۔ عرض کیتی، سوہنیا، اس شراب کوئی نہیں پیتی۔ حضور فرماندے نیں، أبه جنون، تو کیا ایہہ پاگل ہے؟ فأخبر أنه ليس بمجنون، تو دسیا گیا، یا رسول اللہ، ایہہ پاگل نہیں ہے۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے پھر فرمایا، ہن دس۔ انہاں چار مرتبہ اقرار کیتا کہ میں ایہہ غلطی کیتی ہے۔ تو رسول اللہ نے فرمایا، جاؤ اور اس نوں سینے تک زمین وچ گاڑ کے رجم کر دیو۔ کتاب الحدود وچ موجود۔ اس نوں رجم کر دیو پتھر مار کے، کیونکہ شرع شریف دے اندر زانی دی ایہی سزا ہے۔ جدوں لے گئے، انہاں نے سنگسار کر دتا۔ فلبثوا ذلك يومين أو ثلاثة۔ انہاں دی وفات، وصال نوں دوجا دن ہا یا تریجا۔ راوی نے دوویں لفظ بیان کیتے۔ دوسرا دن سی یا تیسرا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دے گھر تشریف لے آئے۔ صحابہ بیٹھے سن، لوگ بیٹھے سن، حضور وی انہاں دے وچ آ کے بہہ گئے۔ فقال استغفروا لماعز بن مالك۔ حضور نے فرمایا، اپنے دوست ماعز بن مالک واسطے استغفار پڑھو۔ جیویں اسی آہنے آں دعا پڑھو۔ اساں جو کرنے آں، سارا لیا اسی دین وچوں۔ متے تسی سمجھو بھئی اسی جتھے بہہ کے فاتحہ پڑھن لگ پونے آں، اسی رواج بنایا ہے۔ رواج ہووے تے دین چھڈ دیاں گے۔ رواج نہیں، حضور دی سنت ہے۔ جانا وی سنت ہے، بہنا وی سنت ہے۔ صحابہ بہہ کے اگے فاتحہ پڑھدے پئے، اتوں حضور گئے تے حضور نے فرمایا، دعا پڑھو، استغفروا لماعز بن مالك۔ صحابہ دعا پڑھی، جیہدے واسطے حضور دعا پڑھی ہووے، جیہدا فاتحہ پڑھن آمنہ دا لال ہون، اوہدے مقدراں توں قربان ہو جائے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین جس وقت دعا پڑھ لئی، لوکاں دی عموماً عادت ہوندی ہے، عالم آ جائے تو مسئلہ پچھدے۔ عرض کیتی، یا رسول اللہ، کچھ لوگ کہندے نیں بڑی غلطی کیتی ہے، کچھ لوگ کہندے نیں ہاں غلطی کیتی ہے لیکن توبہ کر گیا ہے۔ یا رسول اللہ، آپ کی رہنمائی فرماندے ہو؟ حضور فرماندے نیں، صحابہ، لقد تاب توبة، ایہنے گناہ ضرور کیتا ہے، پر ستھرا انج ہویا ہے، توبہ انج کیتی سو، لو قسمت بین امة لوسعته۔ اگر اس کلے دی توبہ میری ساری امت دے گناہگاراں تے تقسیم کیتی جائے، ساریاں نوں کافی ہو جائے گی۔ اس کلے دی توبہ اگر میری امت دے ساریاں گناہگاراں دے گناہاں تے ونڈی جائے تو ساریاں نوں ہی کفایت کر جائے۔ اک صحابی دی توبہ دا ایہہ رتبہ ہے۔